حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو خواب دے اندر آپ صلی اللہ علیہ وسلم دی زیارت ہوئی ہے۔ حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا عثمان افطر عندنا اليوم، اے عثمان بڑا مغمون مینوں معلوم ہونا ہے، عثمان جلدی کر تیار ہو جا، اج میں محمد دے کول آ کے روزہ افطار کری۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے صحابہ کرام نے پوچھا اے امیر المؤمنین تانوں بھوک نہیں لگدی کیویں گزارا کردے ہو؟ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ فرماندے یارو مینوں بھوک جس وقت ستائے پیاس ستائے میں قرآن پڑھ لینا تے دن دے وقت میں روزے دے نال ہونا، میں اکثر روزے دے نال گزار لینا دیہاڑی اپنی۔ اللہ دے پاک پیغمبر دی زیارت ہوئی ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اٹھن جمعہ دا دن نے 18 ذی الحجہ دا دن نے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے نوے کپڑے پا لے دھوتے ہوئے جڑے سن، جڑا اب حضرت عثمان نے مجلا بنیا ہوا ہے تامت بنیا ہوا ہے وہ کھول کے پجامہ زیر تن کر لیا ہے۔ دل دے اندر آیا ہے کہ مت کوئی ظالم میرے اوتے حملہ کرے تے میری شرمگاہ کے لیے ننگی نہ ہو جاوے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نمائی صاحبہ پوچھدیاں نے حضرت نائلہ اے امیر المؤمنین اج کاڑیاں تیاریاں نے، تسی اپنا کنگا بھی کر رہے ہو کپڑے بھی ستھرے پا رہے ہو۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ فرمانے اے میری بی بی مینوں انج لگدا ہے کہ میرا وقت قریب آ گیا ہے، میرے پیغمبر میری خواب دے اندر آئے تے میرے پیغمبر نے فرمایا افطر عندنا اليوم، اے عثمان آج ساڈے کول آ کے روزہ افطار کر۔ تے میرے پیغمبر دے نال حضرت ابوبکر صدیق بھی موجود نے، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بھی موجود نے۔ حضرت عثمان نے کپڑے پا کے کنگھی سرما کر کے قرآن پاک دی تلاوت شروع کر دیتی ہے۔ جس وقت پہلے پارے دے آخر تے آئے جڑی آیت جس آیت نو میں خطبے دے اندر تلاوت کیتا اس آیت دے اوتے آئے جس آیت نو اللہ پاک فرماتے ہیں فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ انہاں سبائیاں نے حضرت عثمان دا چھت پاڑ کے اتوں داخل ہوئے تے حضرت عثمان جس وقت اس آیت نو تلاوت کر رہے ان آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وان تولوا فانما هم في شقاق۔ ایک ظالم آیا ہے اس نے حضرت عثمان دے سر دے اندر لوہے دی لٹھ ماری ہے، حضرت عثمان دے سر دے اندر خون دا فوارا نکلیا ہے، سیدھا اس آیت دے اوتے گر گیا ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ گر گئے، ایک ظالم اگے ودیا ہے حضرت عثمان دے سینے دے اوتے چڑھ کے بیٹھ گئے۔ دوسرا ظالم آیا ہے حضرت عثمان شہید ہو گئے مگر انہاں دے چہرے انور نو مارنا شروع کر دیتا ہے۔ جس وقت مائی صاحبہ حضرت نائلہ نے ویکھیا ہے تے مزاحمت فرمائی ہے ایک ظالم نے خنجر ماریا ہے، مائی صاحبہ دیاں انگلیاں کو کٹیاں گئیاں تے ایک ظالم جس وقت حضرت عثمان دی داڑھی مبارک پھڑ کے نوچنا شروع کر دیتا ہے، مائی صاحبہ دی چیخ نکل گئی او ظالمو ہن تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ شہید ہو گئے، ہن تے چھڑ اللہ شالا کر کے یا بس اللہ یا دکا و آما بسرگا ولا یغفر زنبگا، اللہ کرے تیرے ہاتھ شل ہو جان اور ظالمہ تو اندھا ہو جا، اللہ تیرے کدے بھی گناہ نہ معاف کرے۔ حضرت نائلہ رضی اللہ تعالی عنہ نے تین بد دعاواں دتیاں اور نہ ظالمہ نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو شہید کر دیتا ہے۔ مدینے دیاں گلیاں دے اندر اتنا شور ہے کہ کسی نو کوئی پتہ نہیں کہ عثمان رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر بھی لوگ داخل ہو گئے، کیویں کر کے انہاں حضرت عثمان نو شہید کر دیتا ہے۔ حضرت نائلہ فرمانیاں میں جس وقت ویکھیا کہ باہر بھی بڑا شور و غل ہے، بڑا شور شرابہ ہے تے میں چھت دے اوتے چڑھ کے لوگاں نو آکھیا لوگو قتل عثمان ابن عفان، حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے، اللہ دے نال ملاقات واسطے چلے گئے۔
انہاں ظالماں نے انہاں نو شہید کر دیتا. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت پر حق سی. اللہ دے پاک پیغمبر فرمایا او پہاڑ ہل نہیں, تیرے اوتے ایک نبی ہے, ایک صدیق ہے تے دو شہید موجود نے. اللہ دے پاک پیغمبر دی زبان جو نکلی ہوئی بات کدے غلط نہیں ہو سکتی, مگر ایسے ظالم لوگ جنہاں دے متھے گناہ لگنا سی, جنہاں دے اوتے جہنم واجب ہونی سی, حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو شہید کر دتا گیا ہے. مگر پھر بھی انہاں ظالماں نے پیچھے نہیں ہٹے, محاصرہ نہیں چھڈیا, بلکہ انہاں اعلان کیتا ہے کہ عثمان ابن عفان دا جنازہ بھی ایسا نہیں ہون دینا. اے سکندر کیا ستانا ایک دلگیر کا, خود جو مر جائے اسے پھر کیا نشانہ تیر کا. لوگ اگر یار مریاں نال ویر نے ویائے جاندے. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے, مگر ظالم جنازہ بھی اٹھانے دے رہے. 2 دن تو بعد صحابہ اکرام نے بڑی محنت کی تھی تے بڑی جدوجہد تو بعد حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا جنازہ مبارک اٹھایا ہے. رات دے ٹائم کے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا جنازہ اٹھایا ہے. او بندہ جڑا مدینے تو لائے کے کابل تک تے مراکش تے طبرستان تے خراقستان سارے زمین دے اوتے حکومت کرن والا امیر المؤمنین, او بندہ جس نو اللہ دے پاک پیغمبر اس دنیا تے فرمایا عثمان فی الجنہ, اج اس عثمان دے جنازے دے نال صرف 18 بندے نے تے مائی صاحبہ اپنیاں کٹیاں انگلاں دے نال دیوا پھڑ کے اگے جا رہے نے تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا جنازہ جا رہا ہے. اور مسلماناں ذرا غور تے کر, اج اپنے آپ نو اے کہنا کہ بادشاہ اسی اہل بیت دے بڑے سکے آ, بادشاہ اسی اہل بیت دے بڑے سکے آ. اے وی تے اہل بیت دے اندر ہوئے جس دے گھر دے اندر میرے پیغمبر دیاں 2 بیٹیاں نے, اور جس بندے دے بارے میرے پیغمبر نے فرمایا ربا میں راضی ہو گیا تو راضی ہو جا, اور جس بندے دے بارے اللہ دے پاک پیغمبر فرمایا ان اللہ مکمسک کمیسا, اے عثمان اللہ تینوں قمیض پان نو دے گا, قمیض نہ اتارے. ان اراد المنافقون, اگر منافق ارادے بھی کرن 100 کوشش کرن عثمان اس قمیض نو اتاری نہ, خلافت نو چھڈی نہ. او عثمان رضی اللہ تعالی عنہ دا جنازہ جا رہا ہے. اج ویکھ تیرا تے میرا, میرے تیرے تے میرے لگدیاں دا جنازہ جائے, اسی پھلاں دے ہار پانے ہاں, اُتے پھل سٹنے ہاں, اُتے لشکنیاں چادراں پانے ہاں, اُتے کلمیاں والیاں چادراں پانے ہاں. مگر اج میرے سونے محمد دا جوائی جا رہا ہے جس دے جنازے دے اُتے ظالماں نے پتھر برسانے شروع کر دیتے. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے جنازے دے اُتے ظالم پتھر مار رہے. صحابہ اکرام اگے ہو کے انہاں پتھراں نو روک رہے ہیں, مگر عثمان دا جنازہ جا رہا ہے. اوے او عثمان ہے جس عثمان نو میرے پیغمبر نے فرمایا عثمان قیامت والے دن میں محمد دے ہاتھ ہون گے, میں اپنے ہتھاں نال پیالہ حوض کوثر تو پھڑ کے تے عثمان تینوں پلاواں گا. ہاتھ میں محمد دے ہون گے تے ہون تیرے ہون گے عثمان پین والے. او عثمان رضی اللہ تعالی عنہ نے حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالی عنہ نے جنازہ پڑھایا ہے. جنازہ ہو گیا ہے. حضرت آپ دفنان واسطے جنت البقیع دے کنارے دے اتے جی اس وقت جنت البقیع دا احاطہ سی, اس دے کنارے دے اتے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو قبر دے اندر داخل کیتا گیا ہے. حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دوہرے داماد نو دفن کر دیتا گیا ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ. مگر صحابہ اکرام فرماتے ہیں اس دے باوجود بھی اسی لوگاں نو کھڑیا کر دیتا, ابنائے صحابہ نو پہرے دے اتے کھڑیا کر دیتا. سانو خطرہ سی امت سبائی جڑے نو قبر کھود کے حضرت عثمان دی بے حرمتی نہ کر. حضرت حسین رضی اللہ تعالی عنہ تے بڑا ظلم ہویا, پر حضرت عثمان تو بڑے مظلوم حضرت حسین رضی اللہ تعالی عنہ نہیں. حضرت امام حسین دا 10 دن پانی بند ہویا, مگر حضرت عثمان رضی اللہ تعالیٰ دا 40 دن پانی بند ہویا. بڑی شان ہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ, مگر حضرت عثمان جی نہیں. عثمان عثمان ہے, حسین حسین ہے. اللہ دے کے دعا کریا کرو کہ اللہ سانو صحابہ اکرام دی اہل بیت دی محبت نصیب فرما, انج دی محبت جیڑی محبت تے تو تے تیرا رسول راضی ہو جائے.
انج دی محبت نہ دے کہ اسی بوٹی پیک دیا کیا ہے پانچ دن پاک نعرہ حیدری، انج دی سانو محبت نہ دے اسی چرس دا سگریٹ پی کے دیا کیے شباز کلندر تیرے چاہنے والے کی خیر، انج دی محبت سانو نہیں چاہیے. سانو محبت اللہ او جی دی دے کہ کل قیامت والے دن تیرے اگے اسی شرمسار نہ ہوگی. کل قیامت والے دن پیارے پیغمبر نو اپنا چہرہ دکھاندے ہویا ساڈیاں اکھاں نیویاں نہ ہون، اسی آکھیے یا رسول اللہ اسی تہاڈی امت دے اندر داخل ہاں. اللہ سانو اس طرح دی محبت عطا فرما. چاہیے کہ نہیں محبت؟ اللہ سانو اہل بیت دی محبت عطا فرمائے، صحابہ دی محبت عطا فرمائے، انج دی محبت عطا کرے کہ جویں دی اللہ نو قبول ہے. آمین. کچھ ہے واقول قولی ھذا والحمد للہ رب العالمین.